وحده والصلاة والسلام على من لا نبي بعده وعلى آله وأصحابه الذين أوفوا وحده. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قد نعلم إنه ليحزنك الذي يقولون فإنهم لا يكذبونك ولكن الظالمين بآيات الله يجحدون. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. صدر محفل یادگار اسلاف پیکر اخلاص محترم جناب حضرت مولانا قاری ذوالفقار احمد صاحب زید مجدہ، دوستوں، بزرگوں، بھائیوں، عزیز ساتھیوں، آپ صلی اللہ علیہ وسلم دی عمر مبارک 35 سال آئی. مکے شریف دے اندر ایک جھگڑا پیدا ہو گیا. حلال دے پیسہ نال مکے دے لوگوں نے بیت اللہ شریف دی تعمیر شروع کی تھی. جس ویلے دیواراں اونچیاں تھی گئیاں، حجر اسود نو بیت اللہ شریف دے اندر نصب کرن تے جھگڑا کھڑا ہو گیا. ایک قبیلے والے آکھن لگے حجر اسود نو اساں بیت اللہ شریف دے کونے چ نصب کرنا ہے. دوجے قبیلے والے آکھن لگے نہیں، اے فضیلت سانو ملنی چاہیے. تلواراں نیام وچوں نکل آئیاں. غور نال سبق سننا ہے جو میں اپنے دوستاں تو سبق سنن دا دیاں. تلواراں نکل آئیاں، لڑائی دا خطرہ پیدا ہو گیا. مکے شریف دے اندر ایک بڑا دانا تے سمجھدار بندہ آئی ابو امیہ.
ابو امیہ آکھن لگا کیوں اپنی نسلیں برباد کرن لگے ہو؟ ایک باری قتل و غارت شروع تھی گئی تا نسلہ تو نہیں یہ سلسلہ چلنا ہے۔ میں تمہیں مشورہ دینا تلوارہ نیام بچ پاؤ، تلوارہ نیام بچ چپائیاں، آکھن لگا کہ سارے گھرن نو چلے ونجو۔ اور نال سنے سبق میں سمجھ رہا سی سبق، گھرن نو چلے ونجو۔ سویرے سارے برادریاں تے قبیلے والے بیت اللہ شریف دے سامنے جمع ہو ونجو۔ تواڈے جمع ہون تو بعد جیڑا بندہ سب تو پہلے آوے اسے نو ثالث بنا کے لو، تو سارا فیصلہ کر۔ او جیڑا فیصلہ کرے چاہ سارے آمین آکھو۔ سارا تلواراں نیامی چپائیاں چلے گئے۔ لوچی دیوار ہوئی تو سارے اختلاف کرنا لے قوماں قبیلہ لے برادری لے بیت اللہ شریف کے سامنے جمع ہو گئے۔ ہن انتظار پہ کرے دن جو کون بندہ آوے جرا آ کے سارا ثالث بنے تے جھگڑا مکاوے۔ آپ صلی اللہ علیہ وسلم دی عمر مبارک اس ویلے 35 سال آئی۔ یہ میں سبق سننے سارے دوستاں تو ناراض نہ تھی وے۔ عمر مبارک آپ دی 35 سال آئی۔ اللہ دی شان آپ تشریف گھنے ساری قومت قبیلے دے بندہ دی زبانی جو نکلا جان الصادق جان الامین۔ سارے مکے شریف وچوں سب تو بڑا سچا بندہ پہنچے۔ سارے مکے دے لوگاں وچوں سب تو بڑا امانتدار بندہ آ گیا۔ آپ صلی اللہ علیہ وسلم نو آکھن لگے تساں سارے جھگڑے دا فیصلہ کرو۔ ان جس ویلے کہنو ثالث بننا ونجے اس نو عقل مند بھی تسلیم کیتا میں دے۔ بے وقوف بندہ دا فیصلے نہیں کر سکتا۔ میری انگلیاں ویکھنیاں سچا بھی من لیا نے، امانتدار بھی من لیا نے۔ آپ صلی اللہ علیہ وسلم نو ثالث من کے سب تو بڑا عقل مند بھی من لیا نے۔ آمنہ دلال صلی اللہ علیہ وسلم اپنی چادر مبارک کھولیے۔ ثالث بڑھن دو بعد حجر اسود نو چادر دے درمیان چرکھے۔ ہر قبیلے دے ایک ایک سردار نو بلا لے۔ تو سنسارے میری چادر دے کونے پکڑو، چادر نو چاؤ۔ حجر اسود دے چاون وچ سارے قبیلہ دے بندے شریک ہو گئے۔ جس ویلے چادر نو چایا گیا اتو تے گھن کے گئے۔ جتھاں بیت اللہ شریف دی دیوار وچ حجر اسود نو فٹ کرنا ہے، آمنہ دلال صلی اللہ علیہ وسلم فرمایا ہن سارے سردار مینوں وکیل بنا لو۔ کہ مطلب جس ویلے بندہ دوے نو وکیل بناوے او بندہ جیرا کم کرے او میرا کم سمجھاوے سی۔ میں قاری سے بڑھ ورد کرا حضرت سے تسا میری طرف من کے گل کرنیے، تسا میرے وکیل ہو۔ اے کم کرے سن تا میرا سمجھاوے سی، اے گل کرے سن وکیل بن کے تا میری گل سمجھی ویسی۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمایا مینوں وکیل بنا گھنو۔ سارے آنکھن لگے تسا ساری طرف وکیل ہو، جیرا کم تسا کرے سو سادہ سمجھاوے سی۔ آپ صلی اللہ علیہ وسلم وکیل بنن تو بعد اپنے ہاتھ مبارک نال حجر اسود جا کے بیت اللہ شریف دے کونے دے اندر فٹ کر چھوڑا۔ میری چار انگلیاں ویکھنیاں مکے والے لوگوں نے آپ نو سچا بھی مان لیا، امانتدار بھی مان لیا، آپ نو ثالث من کے عقل مند بھی مان لیا۔ تے
تے آپ صلی اللہ علیہ وسلم وکیل بنا کے آمنہ دلال تے ماں تے اعتبارویں کر لیا. اس ویلے آپ دی عمر مبارک کتنی آئی؟ سارے آنکھوں تو میں گٹر سا میں نہ گٹر دا. کتنی عمر آئی؟ 35 سال. 5 سال ہور گزرے جس ویلے آپ صلی اللہ علیہ وسلم دی عمر مبارک 40 سال ہوئیے. ہن میرے سامنے 23 پارا سورت نا سورت صاد اے میں 23 پارا کھولو انداز سنے. اللہ فرماتا ہے وقال الکافرون ھذا ساحر کذاب. آیت نمبر 4 سورت 7 23 پارا میرے سامنے. 35 سال دی عمر وچ سچا تے امانت دار کھڑا لے. 5 سال ہور گزرے 40 سال آپ صلی اللہ علیہ وسلم دی عمر ہوئیے. آپ دے دشمن کھڑ لگے معاذ اللہ جادو کرے قذاب بہت بڑا جھوٹا بندہ ہے. یہ کیوں؟ 23 پارا سورت دانا الصافات کہ میرے سامنے سورت الصافات کھلی ہوئی ہے تے آیت نمبر 36 تے میں انہی رکھی ہوئی ہے. وَيَقُولُونَ إِنَّا لَتَارِكُو آلِهَتِنَا لِشَاعِرٍ مَجْنُونٍ. آپ صلی اللہ علیہ وسلم دے دشمنہ کھڑ لگے 40 سال دی عمر وچ معاذ اللہ اے سانو دیوانہ تے پاگل معلوم تھی دا پیا. 35 سال دی عمر وچ عقل مند تے 5 سال بعد دیوانہ. انج کیوں؟ 14واں پارا اسے سوال دا جواب میں حل کرنا ہے. کوئی میری زندگی دا پتہ نہیں ود ملاقات ہوئے نہ ہوئے زندگی بھر واسطے سبق یاد رکھنے دوستاں. 14واں پارا پہلا صفحہ سورت نا سورت الحجر. اے میرے سامنے آیت نمبر 6 کھلی ہوئی ہے. وَقَالُوا يَا أَيُّهَا الَّذِي نُزِّلَ عَلَيْهِ الذِّكْرُ إِنَّكَ لَمَجْنُونٌ. آپ صلی اللہ علیہ وسلم دو اشارے کر کے آنکھڑ لگے آمنہ دلال دا دعوی ہے میرے دے قرآن پاک نازل تھی دا بھی ہے. اسا دا منن واسطے تیار نے. اسا مکے والا دا فیصلہ ہے انکا لمجنون. تو تا معاذ اللہ سنو دیوانہ تے پاگل معلوم تھی دا بھی ہے. اللہ یعظم باللہ 35 سال دی عمر تک عقل مند سچا امانت دار اندے تے اعتماد وکیل بناونا 5 سال ہور گزرے معاذ اللہ جھوٹا ہی ہو گئی ہے. معاذ اللہ دیوانہ ہی ہو گئی ہے. معاذ اللہ شاعری ہو گئی ہے. یہ کیوں؟ تے عقیدہ سارے ساتھیاں رکھنے مردے دم تک دلی جرا ہوں سناون لگا. آپ صلی اللہ علیہ وسلم نو دشمن دیوانہ آکھ دے پہن لیکن اسا مسلمان دا ایمان دے عقیدہ ہے. آپ صلی اللہ علیہ وسلم دے نال دا عقل مند بندہ اللہ نہ اج تو نہیں بنائے نہ قیامت تو نہیں بناونا ہے. میں ان حدیث پاک نال مثال سناواں چاہت میں سبق دے آنا. بدر دے میدان وچ صحابہ کرام دی تعداد 313 دشمن دی تعداد 1000. دشمنہ نے پکی زمین تے قبضہ جگیتا ہے. صحابہ دے حصے دے اندر ریتلی زمین آئیے ٹوٹ دن تا پھر ریت دے اندر دھس دے پین. مکے والے لوگاں نے پانی تے قبضہ جگیتا ہے. صحابہ کرام دا پانی بھی ختم تھی ہے. دشمنوں کو لوگ سواریاں بھی زیادہ اسلحہ بھی زیادہ. صحابہ کرام ڈنڈے تے سوٹے جائیں کھلو دن مقابلے واسطے. اللہ دی قدرت دشمنوں دا ہی کہ بندہ ٹوٹتے ٹوٹتے چلتے چلتے صحابہ کرام دے نیڑے آ گیا ہے.
صحابہ کرام پکڑ کے دس تھوڑی تعداد کتنی ہے؟ ان صحابہ نو کوئی پتہ نہیں دشمن دی تعداد کتنی ہے. وہ بندہ آکھن لگا میں نہ دسیندا. کیویں نہیں دسیندا؟ صحابہ نے مارنا شروع کر دیتا ہے. مار مار کے تھک گئے. ایکو جملہ بولن سا آکھن لگا واللہ لکثیر اللہ دی قسم اسا مکے دی تعداد تسا مسلمانہ دو زیادہ ہے. کتنی ہے نہ دسیندا. اللہ کریم دی قدرت. آپ صلی اللہ علیہ وسلم بدر دے میدان دا چکر ودے لیندے آن. چکر لیندے لیندے اسی جگہ تے آپ پہنچے. آپ نے پوچھے بندہ کھاؤنے کہ گل ہے کیوں مرے دے پے ہو؟ حضرت دشمنوں دا بندہ ہے ساڈے نیڑے آ گیا ہے. اساں پکڑ کیتے مارا بھی ہے. تعداد پوچھنا چاہتے ہیں تعداد نہیں دسیندا. رحمت عالم صلی اللہ علیہ وسلم فرمایا اس نو چھوڑ دیو. حضرت اساں تعداد پوچھنی ہے فرمایا چھوڑ دیو نا یہ میرا مسئلہ ہے ای کو کم کرو. آپ صلی اللہ علیہ وسلم فرمایا میرے نالا جتھاں بدر دے میدان وچ آپ دا ڈیرا ہے اس مقام تے لے گئے. صحابہ نو فرمایا دے روٹی لے آؤ. ساڈا محاورہ ہے دال ساگ. جیری ہن جنگ دے میدان وچ کیری کوئی اعلیٰ روٹی مل سکتی جیری کوئی دال ساگ گئی. صحابہ سامنے رکھی. آپ نے فرمایا کھاون لگی ہے. امام الانبیاء صلی اللہ علیہ وسلم فرمایا یا رکھی سکی روٹی ہے ساڈے کول تینوں اپنے لشکر دے اندر اعلیٰ قسم دی خوراک ملدی ہو سی اساں تے ایو کھوا سکدے ہیں پردیس سے جنگ دی حالت. آکھن لگا مینوں اپنے لشکر وچ اعلیٰ قسم دی خوراک ملدی ہے. اچھا آپ نے فرمایا کیڑی شے کھاندے رہندے ہو؟ آکھن لگا اٹھن نوں ذبح کر کے گوشت کھاندے ہوندے ہیں. امام المرسلین صلی اللہ علیہ وسلم فرمایا روزانہ کتنے اٹھ ذبح کر کے کھاندے ہو؟ آکھن لگا 10 اٹھ ذبح کر کے کھاندے ہیں. آپ صلی اللہ علیہ وسلم فرمایا میرے صحابہ اس نوں چھوڑ دیو میں دشمن دی تعداد پوچھ لئیے. حضرت تسا تو اٹھا دے بارے پوچھے. آپ صلی اللہ علیہ وسلم فرمایا کتنے اڑ ذبح کر کے کھانے نا اکے 10 اڑ روزانہ ذبح کریں دینا. حضور صحیح فرمایا 100 بندے مل کے ایک اٹھ دا گوشت کھا سکتے ہیں. ایڈا اٹھ ذبح کریں دینا انہاں دی تعداد 1000 ہے. اس عقل مندی دا مقابلہ کون کرے؟ دشمن آکھن لگے تو دیوان ہے معاذ اللہ تے آمنہ دے نال دا عقل مند اللہ پیدا نہیں کیتا. ہن وقت میں سبق دہراون لگا ساتھی میرے وکھے 35 سال دی عمر تک سچا کھانا لے امانت دار کھانا دے عقل مند مننا لے وکیل بناونا لے 5 سال ہور گزرے. آپ صلی اللہ علیہ وسلم نو معاذ اللہ جھوٹا تے پاگل تے دیوانہ کیوں آکھن لگے؟ ہن سوال سمجھ آ گئے. میں قرآن نال جواب دیون لگا. ذرا دل دی کھڑکیاں کھلائے آیا جواب تے ناراض نہیں تھی بنا میں سبق سننا ہی ہے دوستاں کول. او آیا جواب. اے 5 سال بعد کیوں تبدیلی آ گئی ہے؟ وجہ کیا ہے؟ قرآن پاک 7واں پارہ سورۃ الانعام سورۃ الانعام اللہ کریم فرماتے ہیں میرے حبیب صلی اللہ علیہ وسلم قد نعلم انہ لیحزنک الذی یکون. یہ آیت نمبر 34 تے میں انگلی رکھی ہوئی ہے. سورۃ الانعام 7واں پارہ. میں اللہ اچھی طرح تے جاننا اے دشمن جری گل بات کرے دے پین تواڈے دل دے اندر غم آندا پیا ہے. تساں پریشان تھی دے پے ہو مجنون سڑے دے پین دیوانہ آکھ دے پین جھوٹا آکھ دے پین معاذ اللہ.
میرے محبوب انہاں دیاں گلاں سن کے تساں پریشان تے مغموم تھی دے پئے ہو تے 94 سپارے دا حوالہ سورت دا نام سورۃ الحجر میرے سامنے 14واں پارا فرمایا وَلَقَدْ نَعْلَمُ أَنَّكَ يَضِيقُ صَدْرُكَ بِمَا يَقُولُونَ آیت نمبر 97 سورۃ الحجر 14واں پارا مینوں اللہ من دی قسم ہے دشمن جڑے بکواس کرے دے پین تہاڈا سینہ تنگ تھیدا پیا میرے حبیب صلی اللہ علیہ وسلم لیکن جواب تساں نہیں دیونا جواب میں اللہ کریم دے ذمے ہے آیا جواب سوال کا جواب آ گیا دل دی تختیاں دے لکھا ہے سارے بزرگ اللہ فرمائے دے فَإِنَّهُمْ لَا يُكَذِّبُونَكَ انگلی رکھی بیٹھا اے جرے 40 سال دی عمر وچ تانوں جھوٹا تے معاذ اللہ دیوانہ آکھ دے پین انہاں دشمناں دا تہاڈی ذات نال کوئی جھگڑا نہیں واہ میڈا اللہ واہ جی واہ میری ذات نال جھگڑا نہیں تو میرے رستے تے کنڈے کیوں وچھے دے پین میری ذات نال جھگڑا نہیں تو مینوں پتھراں دا نشانہ کیوں بنے دے پین میری ذات نال جھگڑا نہیں 3 سال تو نہیں میرا بائی کاٹ کیوں کرے دے پین میری ذات نال جھگڑا نہیں مینوں پاگل تے جھوٹا کیوں سڑے دے پین اللہ فرمائے دے نا میرے محبوب صلی اللہ علیہ وسلم تہاڈی ذات نال جھگڑا ہوندا تاں 35 سال تو نہیں تانوں سچا تے امانتدار نہ کھینا تہاڈی ذات نال جھگڑا ہوندا تہاڈے تے اعتماد نہ کرنا تانوں عقل مند من کے سازش نہ بناوے نا اللہ میری ذات نال جھگڑا نہیں اتنی مخالفت کیوں پہ کرے دینا دشمنی کیوں پہ کرے دینا اللہ فرمائے دے لیکن الظالمین بآیات اللہ یجحدون اے انگلی رکھی بیٹھا میں حوالے دے اتے دل دی تختیاں دے دوستان نے میرے لفظ لکھڑے نا میرے محبوب انہا دشمنہ دا تہاڈی ذات نال اختلاف نہیں میں اللہ کریم دے قرآن دی آیات نال اختلاف ہے جتنے تک قرآن پاک تولے تے نازل نہیں ہویا جتنے تک تسا قرآن پاک نہیں سنایا تانوں سچا تے امانتدار رکھ دے رہے آپ صلی اللہ علیہ وسلم نو کلمہ منے دے رہے آپ صلی اللہ علیہ وسلم نو ثالث منے دے رہے اپنے جھگڑا دا فیصلہ کرنے والا بنے دے رہے تے 35 سال تو بعد 40 سال عمر ہوئی ہے تو آنے دے قرآن پاک نازل تھی ہے تساں قرآن سناونا شروع کی تے رستے تے پھول بچھاون والے خون دے پیاسے بن گئے میں کیرا سبق سمجھاونا چاہنا دیکھن قرآن منن والے ساتھی اچھا بول سن یہ حوالہ سامنے ہے مکے والے دشمنہ دار نبی پاک دی ذات نال جھگڑا آئی اچھا آکھو تھا میری بولی نہیں سمجھ آدھی پئی اچھا آکھو سارے ساتھی زبان دے تالے کھولو قرآن منن والے اچھا بول سن اللہ نے کہ فیصلہ فرمایا ہے مکے والے دشمنہ دار نبی سونے دی ذات نال جھگڑا آئی اچھا آکھو تھا نا ذات نال جھگڑا ہوتا تا 35 سال صادق امین کیوں آدھے رہن ذات نال جھگڑا ہوتا تا فیصلے کیوں کروے دے رہن ذات نال اختلاف ہوتا تا آپ تو وکیل بنا کے حجر اسود فٹ کیوں کروے دے رہن ذات نال جھگڑا نہیں لیکن الظالمین بے آیات اللہ یجحدون اللہ دے قرآن دی آیات نال جھگڑا ہے میں اور حوالہ بھی کہنا انہیں تلی واٹ میں مسئلے نہیں قرآن پاک اے میرے سامنے 11واں پارا سورت دا سورت یونس اللہ فرما دے وَإِذَا تُتْلَى عَلَيْهِمْ آيَاتُنَا بَيِّنَاتٍ قَالَ الَّذِينَ لَا يَرْجُونَ لِقَاءَنَا ائْتِ
بے قرآن غیر ھذا او بدلہ. یہ آیت نمبر 16 ہے، آیت نمبر 15 ہے سورۃ یونس 11واں پارا. جس ویلے مکے والے لوگاں دے سامنے اللہ دے قرآن دی صاف صاف آیات پڑھیاں ویندیاں نا، قرآن دی آیتاں سن کے جڑے اللہ دی ملاقات دے منکرین، قیامت دے مکے والے منکرین آیا سن کے آکھن لگے ایتے بے قرآن غیر ھذا، اے قرآن نہیں کوئی اور قرآن لیا. معلوم ہو دے آپ دی ذات نال جھگڑا نہیں، اللہ دے قرآن پاک دی آیات نال جھگڑا آئی. او بدل ہو اور قرآن نہیں گھنا دا تا اسے قرآن تبدیل چکر. پڑھے لکھے دوستوں واسطے میں ایک جملہ سنے نا، ذرا غور کریں، دل دے دروازے بھی کھول کے جملہ سننا ہے. حضرت جملہ اے ہے ایتے بے قرآن غیر ھذا، قرآن دی ایتا پڑھیاں منجن ہاتھ مکے والے آدھین اے قرآن نہیں کوئی اور قرآن لیا. چلو منگ دے تا واتی قرآن آن، میرے لفظاں تے تا غور کرو، میری بولی تے تا غور کرو. منگ دے تا وات بھی میری بولی سمجھے دے پہ ہو، منگ دے تا وات بھی. آج قرآن دی ایتا پڑھو تا کوئی روایتہ منگنے لوگ، کوئی روایت سنا ہوا نہیں سمجھ آیا جملہ تو آکو. آج قرآن سناؤ تو نہیں کوئی روایت پیش کروا، کہ بزرگ دا حوالہ پیش کروا، کہ پیر صاحب دا حوالہ پیش کروا، کوئی سدی صغیر علی روایت پیش کروا. او کم از کم منگ دے تا قرآن آن. فرق سمجھ آئے؟ اعلان کرو میرے میٹھے مدنی کریم صلی اللہ علیہ وسلم قل ما یکون لی ان ابدلہ من تلقاء نفسی. اور قرآن لے آونا تا باپ دی گلے، میں تا اس قرآن نو تبدیل کرن دی طاقت بھی نہ رکھیں دا. انی اخاف ان عصیت ربی عذاب یوم نظیم. اگر میں قرآن تبدیل کراں میں نو پروردگار دے عذاب دا خطرہ ہے. مسئلہ کیرا سمجھ آیا؟ آپ صلی اللہ علیہ وسلم دے دشمنہ دا آپ دی ذات نال کوئی جھگڑا نہیں، اللہ دے قرآن دی آیات نال جھگڑا آئی. اور حوالہ سنو، اے میرے سامنے 24 پارہ سورت دنا سورت حامیم السجدہ. میں سورت حامیم السجدہ کھولی ہوئی ہے. رب العالمین فرمائیں فَعَارَضَ أَكْثَرُهُمْ فَهُمْ لَا يَسْمَعُونَ. آیت نمبر 4. مکے والے لوگوں نے منہ موڑ لے، قرآن سننا ہی نہیں چاہتے. یہ سورت حامیم السجدہ، اے میرے سامنے سورت حامیم السجدہ کھلی ہوئی ہے. آیت نمبر 26 یہ حوالہ ہے. وَقَالَ الَّذِينَ كَفَرُوا لَا تَسْمَعُوا لِهَذَا الْقُرْآنِ وَالْغَوْا فِيهِ لَعَلَّكُمْ تَغْلِبُونَ. مکے والے کافر آکھن لگے اس قرآن پاک نو سنو نہیں. آمنہ دلال پڑھن لگے شور مچا دے ہو تا تسا ڈاڑھے ہو سکدے ہو. قرآن پاک سن دے بھی نہیں، سنن دے دے بھی نہیں. معلوم تھی دے آم دے دشمنہ دا آم دی ذات نال جھگڑا نہیں، اللہ کریم دے قرآن دی آیات نال جھگڑا ہے. اور میں حوالے 4 پیش کیتے نا، میں ساتھیاں تو تسلی کرنا چاہنا. قرآن منن والے اچا بولے سن، زبان دے تالے کھول دے ہو. مکے والے دشمناں دا نبی پاک دی ذات نال جھگڑا آئی نہ اچا آکھو، میں نہ چلدا، جلدی کرو ٹائم تھوڑا ہے. نبی سونے دی ذات نال جھگڑا آئی نہ
ذات نال جھگڑا ہے تو سچا تے امین کیوں آدھے رہن 35 سال؟ ذات نال جھگڑا نہیں، لفظ میں نے سناؤ سارے ساتھی، اللہ دے قرآن دی آیات نال جھگڑا آئی، اللہ دے قرآن دی آیات اچھا آکھو، اللہ دے قرآن دی آیات نال۔ اگلا سوال، اللہ دا قرآن تو دس کیری آیات نال جھگڑائی؟ نماز والی آیات، روزے والی آیات نال جھگڑا ہے، حج والی آیات نال جھگڑا ہے، صدقے دے خیرات والی آیات نال جھگڑا ہے۔ اس سوال دا جواب بھی اللہ دے قرآن نال۔ اے میرے سامنے 15واں پارا سورت بنی اسرائیل، ہر گل قرآن نال ثابت کراں تا مزہ نہ آوے۔ اے آمنہ دلال دی سیرت، سورت دا نام سورت بنی اسرائیل۔ اے میرے سامنے آیت نمبر 46 کھلی ہوئی ہے۔ اللہ دا قرآن تو دس مکے والے دشمناں دا قرآن دی آیات نال اختلاف ہے، کیری آیات نال اختلاف ہے؟ نماز علی آیات نال اختلاف، حج تے عمرے علی آیات نال اختلاف، صدقے دے خیرات علی آیات نال اختلاف۔ اللہ دا قرآن دے نہیں وَإِذَا ذکرت ربک فی القرآن وحدہ وَإِذَا ذَكَرْتَ رَبَّكَ فِي الْقُرْآنِ وَحْدَهُ وَلَّوْا عَلَىٰ أَدْبَارِهِمْ نُفُورًا۔ آیت نمبر 46 تریجا حصہ سبق دا آگئی ہے۔ سبق دا پہلا حصہ آپ صلی اللہ علیہ وسلم دی ذات نال جھگڑا نہیں، سبق دا دوجا حصہ اللہ دے قرآن دی آیات نال جھگڑا ہے، تے سبق دا تیسرا حصہ نماز روزے لی آیات نال جھگڑا نہیں، اللہ کریم دے قرآن دی توحید والی آیات نال اختلاف ہے۔ میرے محبوب صلی اللہ علیہ وسلم جس ویلے تساں قرآن پاک دے اندر رب دا ذکر کرے دے ہو، اللہ دے قرآن دی ایتاں پڑھ دے ہو، تے کیرا ذکر کرے دے ہو؟ وحدہ ذکرت ربک فی القرآن وحدہ، حاجت روا وعدہ، مشکل کشا وعدہ، عالم الغیب وعدہ، کھوٹی قسمت نو کھڑا کرن والا وعدہ، بڑھتی ہوئی بیڑیاں نو پار لاون والا وعدہ، نظر و نیاز منت منوتی دے لیک وعدہ۔ جس ویلے توحید علی ایتاں پڑھ پڑھ کے رب دا ذکر کریں دے ہو، تولوا ولا ادبارہم نفورا۔ آپ صلی اللہ علیہ وسلم دے دشمن توحید والی آیات سن کے نفرت کریں دے ہوئے کنڈ پھیر کے نسویں دن۔ سبق سمجھ آ گیا؟ اور میں ہکے جملے دے اندر خلاصہ سنا من لگا، دل دی تختے تے لفظ لکھا ہے چاہ آج سادے نال کیرا اختلاف ہے۔ رئیس المفسرین حضرت مولانا حسین علی رحمت اللہ علیہ ماں بچرا والے اتنے ظلم و ستم دا نشانہ بنایا گیا ہے، شہر چھوڑ کے جنگل دے اندر ہجرت کرنی پہ گئی ہے۔ ساڑھے دادا استاد حضرت شیخ القرآن مولانا غلام اللہ خان رحمت اللہ علیہ دی گردن تے اس طرح چلے گئے پشاور دی سرزمین ویچا۔ ساڑھے پیرو مرشد سید نیت اللہ شاہ سے بخاری رحمت اللہ علیہ تے 14 قاتلانہ حملے ہوئے، غلطی کے لیے قصور کے رہے۔ شیخ القرآن مولانا محمد طاہر پنجپیری رحمت اللہ علیہ نو وفات تو بعد غسل دے من لگے، جسم دا کوئی حصہ خالی نہیں کہ تا ظالمہ دے زخمہ دا نشان نہ ہویا، غلطی کے لیے قصور کے رہے۔ میں سزائیں موت دی کوٹھڑیاں دے اندر بند ریاں، نظر بندیاں کٹیاں، پریشانیاں بھگتائیاں، 3 سال تک ظلم و ستم دا شکار ریاں۔ میری غلطی کے لیے قصور کے رہے، رقیبوں نے رپٹ لکھوائی ہے، جا جا کے تھانے میں رقیبوں نے رپٹ لکھوائی ہے، جا جا کے تھانے میں کہ اکبر نام لیتا ہے خدا کا اس زمانے میں۔
یا غلطی ہے؟ مسئلہ سمجھ آ گیا۔ آپ صلی اللہ علیہ وسلم دے دشمنوں دا نبی دی ذات نال کوئی اختلاف نہیں، اللہ کریم دے قرآن دی آیات نال اختلاف آئی، تے کیری آیات نال اختلاف آئی؟ توحید والی آیات۔ 24 پارا سورت دا نام سورت الزمر، ایک قرآن جو نبی دی سیرت بیان بیٹھا کرے نا، اس سیرت دا غافل رکھا گیا امت نو۔ میرے سامنے 24 پارا سورت دا نام سورت الزمر، حوالہ سنے، آیت نمبر 45 تے میں انگلی رکھی ہوئی ہے، حوالہ دیکھو۔ جی میں قرآن پاک کنا نال سننا ثواب ہے، قرآن زبان نال پڑھنا ثواب ہے، اتنی اکھیاں نال قرآن دی زیارت کرنی ثواب ہے۔ یہ حوالہ ہے۔ فرمایا وَإِذَا ذُكِرَ اللَّهُ وَحْدَهُ اشْمَأَزَّتْ قُلُوبُ الَّذِينَ لَا يُؤْمِنُونَ بِالْآخِرَةِ وَإِذَا ذُكِرَ الَّذِينَ مِن دُونِهِ إِذَا هُمْ يَسْتَبْشِرُونَ۔ یہ حوالہ ہے۔ جس ویلے اللہ دا ذکر کیتا ونجے، کیرا ذکر کیتا ونجے، وحدہ۔ ایک تک قاری صاحب دے مقتدیاں نو ویکھ کے میں پریشان ہو گیا، تساں چپ کر کے باندھے ہو، میں نو شک پہ میں دے، میری بولی نہیں پہ سمجھے دے۔ اذا ذکر اللہ وحدہ، میں نو وحدہ اچھا سنا اچھا، اللہ دا کیرا ذکر نہیں، زبان دے تالے کھولو، کیرا ذکر وحدہ، اچھا آکھو کیرا ذکر وحدہ وحدہ۔ اللہ دی توحید والا ذکر کیتا ونجے قرآن پڑھ پڑھ کے، اشمأزت قلوب الذین لا یؤمنون بالآخرہ، جنہیں آخرت نہیں منے دے، بے ایمانان لوگاں دے دل وعدہ والا ذکر سن کے تے سکڑ ویندے ہوندے نا۔ تے وَإِذَا ذُكِرَ الَّذِينَ مِن دُونِهِ إِذَا هُمْ يَسْتَبْشِرُونَ۔ توحید والا ذکر سن کے، توحید والی آیات سن کے دل سکڑ ویندے ہوندے نا۔ تے اللہ تو بغیر پیراں فقیراں دے کمال بیان تھی میں نا، مرداں دے کمالات بیان تھی میں نا۔ اذا ہم یستبشرون، فوراً خوش ہون لگ ویندے نا۔ اے بھی قرآن پاک دا مقام گواہے، آپ صلی اللہ علیہ وسلم دے دشمناں دا حضور دی ذات نال جھگڑا نہیں، اللہ دے قرآن دی آیات نال جھگڑا ہے۔ تے کیری آیات وحدہ۔ اور حوالہ سورت دا نام سورت حامیم المومن، یہ آیت نمبر 10 تے میں انگلی رکھی ہوئی ہے۔ ان الذین کفروا ینادون لمقت اللہ اکبر من مقتکم انفسکم اذ تدعون الی الایمان فتکفرون۔ بہرو توجہ کریں، قیامت میدان ہونے جنہ دنیا دے اندر مسئلہ توحید نہیں منیا، انہاں نو اپنے آپ تے غصہ تے کاوڑ چڑی ہوئی ہونی ہے۔ لمقت اللہ اکبر من مقتکم انفسکم، اپنے اتے انہاں نو کتنی کاوڑ لگنی ہے۔ 19 پارا سورت دا نام سورت الفرقان، اے میرے سامنے سورت الفرقان دے 19واں پارا کھلا ہویا ہے۔ اللہ فرماندے وَيَوْمَ يَعَزُّ الظَّالِمُ عَلَىٰ يَدَيْهِ، آیت نمبر 28، آیت نمبر 27۔ شرک کرن والے، کفر کرن والے ظالم نے اپنے آپ نو چک پاونے ہتھاں دے اتے کاوڑ لگی ہوئی سے، اپنے آپ تے غصایا کھڑوتا سے۔ اللہ کریم فرماونے جے تو انو اپنے آپ تے کاوڑ لگی کھڑوتی ہے۔ بڑا مشکل مقام ہے قرآن دا، میں سوکھا کر کے سنے دا پیا، غور کرے۔ اللہ فرماونے جے تو انو
اپنے ہتھاں چک مار مار کے لو لوہان کیتی کھلوتے ہو. جس ویلے دنیا دے اندر تانوں توحید دی دعوت دتی ونجے ہا تساں توحید دا انکار کرے دے آوے. آج تانوں اتنی اپنے اتے کاوڑ نہیں لگی کھلوتی جتنی دنیا دے اندر توحید دا انکار وے کہ اللہ نو تواڈے تے کاوڑ چڑھ دی آئی. ہن کے اکسن قالوا ربنا امتنا سنتین واحییتنا سنتین. اے اللہ تیں سانو موتاں بھی دو دتیاں تے زندگیاں بھی دو دتیاں. میں سبق روک چھوڑا ہے وہ پچھلا سبق نہیں بھلاونا ایک اور گل بھی سننا. وہ سبق یاد رکھنا ہے کہ آپ دے دشمنوں قرآن دی توحید علی آیات والے اختلاف آئی وہ یاد رکھنا ہے. توحید دے انکار کرنا لے دن قیامت دے آخ دے کھلو دن اللہ تیں سانو موتاں بھی دو لیتیاں دے زندگیاں بھی دو لیتیاں. القرآن یفسر بعضہ بعضا. دو موتاں کیویں دو زندگیاں کیویں اے میرے سامنے پہلا پارا سورۃ البقرہ کھلی ہوئی ہے. اللہ فرما دے کیف تکفرون باللہ وکنتم امواتا فاحیاکم ثم یمیتکم ثم یحییکم ثم الیہ ترجعون. آیت نمبر 28. دو موتاں دو زندگیاں. اللہ کریم نے جملہ غور نال سننے سارے بزرگاں. اللہ نے سارے انساناں دیاں روحاں نو پیدا کر کے جڑے جہان دے اندر رکھا ہویا ہے اس جہان دا نام ہے عالم ارواح روحاں دا جہان. جویں جویں اللہ نو منظور ہوئے اما دے پیٹ وچ بچے دا جسم تیار تھیدا پیا. جسم تیار نہیں ہویا روح تے جسم جدا ہے اس دا نام موت ہے. میرے بھی ہے روح پہلے پیدا ہو چکی ہے اجے جسم تیار نہیں ہویا اما دے پیٹ وچ روح تے جسم جدا ہے اس دا نام موت ہے. تساں تے میں ایک موت گزار کے آئے ہیں. روح تے جسم جدا آئی اما دے پیڑ وچ اللہ نے جسم تیار کیتا ہے روح آ گئی انسان دے جسم وچ. روح تے جسم مل گئے ایک زندگی بن گئی. دنیا تے آ گئے 60 سال 100 سال جتنا اللہ نو منظور ہے. ایک موت بھی اسا گزار رہے تے ایک زندگی ہے. تے جس ویلے اللہ نو منظور ہویا موت دا ٹائم آیا روح تے جسم جدا ہو وجنے اے دوجی موت ہے. ثم یحییکم وڈی ہاڑے قیامت دے اللہ روح تے جسم ملا چھڑے سی اے دوجی زندگی ہے. ایک موت پہلے والی ایک موت دنیا والی. دو موتاں ایک زندگی دنیا والی دوسری زندگی قیامت والی. دو موتاں تے دو زندگیاں قبر والی تیسری زندگی کتھوں نکل آئی ہے. انصاف تسا نہ کرنا ہویا رولے کی میں مکن. 29 پارا سورت نا سورت المرسلات. اے میرے سامنے سورت المرسلات کھلی ہوئی ہے تے آیت نمبر 15 تے 16 یہ انگلی ہے میری. آیت نمبر 25 تے 26 اے میں انگلی رکھی ہوئی ہے. الم نجعل الارض کفاتا احیاء امواتا. حوالہ دیکھو دل دی تختیاں دے جملہ لکھو. اللہ فرمائے دے میں اللہ نے زمین دے دو پاسے بنا چھوڑے نا. ایک اتلا پاسا زمین دا بنایم دوسرا تلواں پاسا زمین دا بنایم. اللہ زمین دا اتلا پاسا کیوں بنائی؟ اللہ فرما دے احیاء اتلا پاسا بنایم جیندیاں واسطے تے
تلواں پاسا پڑھائے امواتن مردہ واسطے اتے جیندے تلے مردے. جھگڑا ختم ہویا کہ نہیں ہویا؟ ہاں نہ ہی نہیں کرے دے. میں توارے تم مایوس ہو کے ویندہ پیاں بولتی نہ تو اللہ راضی ہونے. اتلا پاسا جیندیاں دا تے تلواں مویاں دا اتے جیندے تے تلے مردے. جھگڑا ہی ختم. اگلا جملہ سنے جے تلے کوئی جیندہ ہو گیا قاری صاحب تلے کوئی جیندہ ہو گیا قبراں پھٹ وے سن قیامت آوے سی تے وہ جیندے اتے آوے سن. جس ویلے تل والے جیندے ہو گئے اللہ انہاں نو تلے نہیں رہن دینا ہوندا. تل والے جیندے ہو گئے قبراں پھٹ وے سن قیامت آوے سی اتے آوے سن. اتلا پاسا زمین دا جیندیاں دا تے تلواں پاسا مویاں دا. تساں میں کو سمجھاؤ میرے بھراؤ تساں توڑا میرا رشتہ ہے دین تے ایمان اللہ. اتے بھی جیندے ہوئن تلے بھی جیندے ہوئن تا مردے کدے گئے او کتھن. متا کوئی دوست سوال کرے سوال سنو مولانا صاحب شہید بھی تا زندہ ہن. سوال تا سمجھو قاری صاحب ہونا میرے بزرگین وڈے ہن اللہ دا قرآن تو سنے دے رہا میں تو یاد دہانی کروے دا بیٹھا. مولی صاحب آیا ہائی حوالے قرآن دے ویکھیں دائی اتے جیندے تے تلے مردے. اللہ جو فرمایا شہید زندہ ہن وات اے میرے سامنے دوجھا پارا سورت نا سورت البقرہ. اللہ فرمائے دے وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَٰكِن لَّا تَشْعُرُونَ. آیت نمبر 154 سورت البقرہ دوجھا پارا. خبردار جرے اللہ دے رستے دے گردنا کٹوا گئے شہیدن زبان نال مردہ نہیں آکھنا شہید زندہ ہن. چوتھا پارا سورت دنا سورت آل عمران اللہ فرما دے وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتًا بَلْ أَحْيَاءٌ عِندَ رَبِّهِمْ يُرْزَقُونَ. اے آیت نمبر 169 چوتھا پارا ہے سورت آل عمران. خبردار زبان نال شہیداں نو مردہ آکھنا تا بات دی گل ہے. تساں دل دے اندر شہیداں نو مردہ خیال بھی نہیں کرنا شہید زندہ ہن. میرے 6 سوال سنو سارے دوست 6 سوال یاد کرو. شہید زندہ حضرت پہلا سوال جیرا زندہ ہوئے زندہ نو کفن نہیں پوایا ویندا شہیدہ نو کفن پوایا گیا کیوں. نمبر 2 زندہ دا جنازہ نہیں پڑھا ویندا شہید زندہ ہن جنازہ کیوں پڑھا گیا. نمبر 3 زندہ نو قبر دے اندر دفن نہیں کیتا ویندا اگر شہید زندہ ہن قبر دے اندر دفن کیوں کیتا گیا. چوتھا سوال اے پنجواں پارا پہلی آیت اللہ فرما دے والمحصنات من النساء. اے پہلی آیت ہے پنجویں پارے دی. جیرا بندہ زندہ ہوئے اون دی بی بی اگو نکاح نہیں کر سکتی شہید زندہ ہن بیویاں عدت بعد نکاح کیوں کر گئیاں. پنجواں سوال جرا زندہ ہوئے ان دے بچے یتیم نہیں ہو سکتے. میں زندہ ہوں میرے بچے یتیم نہیں. تو سا زندہ ہو تو دی اولاد یتیم نہیں. جے شہید زندہ ہن بچے یتیم کیوں ہو گئے. تے نمبر 6 جرا زندہ ہوئے ان دی وراثت تقسیم نہیں تھی دی ہوں دی شہید زندہ ہن دا وراثت کیوں تقسیم کی دی گئی. دوبارہ 6 سوال سنو میں جواب سنو ماں میری انگلیاں ویکھنی تلے نہیں ویکھنا دوستاں. زندہ نو کفن نہیں پوایا ویندا ایک. نمبر 2 زندہ دا جنازہ نہیں پڑھا ویندا.
نمبر 3 زندہ نو قبر دے اندر دفن نہیں کیتا ویندا. نمبر 4 زندہ دی بیوی اگے نکاح نہیں کر سکتی. نمبر 5 زندہ دے بچے یتیم نہیں تھی سکدے. نمبر 6 زندہ دی وراثت تقسیم نہیں تھی سکتی. شہید کیویں زندہ ہی نا کفن پوایا گیا, کیویں زندہ ہی نا جنازہ پڑھا گیا, شہید کیویں زندہ ہی نا قبر دے اندر دفن کیتا گیا. احد دے میدان دے اندر 70 شہید صحابہ دیاں قبراں, شہید زندہ ہن بیویاں نکاح کر گئیاں, شہید زندہ ہن بچے یتیم تھی گئے, شہید زندہ ہن وراثت تقسیم تھی گئی. کیوں؟ ان 6 سوال سمجھ آ گئے, جواب سنے نا. یہ گل تا سمجھن واسطے صحابہ کرام پہنچے آپ صلی اللہ علیہ وسلم دی خدمت وچ. حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ بیان کریں دینا, اِنَّا سَأَلْنَا عَنْ ذَلِكَ رسول اللہ صلی اللہ علیہ وسلم. اساں یہ گل پوچھن واسطے آمنہ دلال دی خدمت دے اندر پہنچے. حضرت سانو دا قرآن دا مقام سمجھ نہیں آیا. اللہ فرمائے دے شہید زندہ ہن, کیویں زندہ ہن, کفن پوایا, جنازہ پڑھا, قبر دفن کیتا, بیویاں بیوہ ہویاں, نکاح کر گئیاں, بچے یتیم تھے, انہاں دی وراثت تقسیم تھی. شہید کیویں زندہ ہن؟ قال النبی صلی اللہ علیہ وسلم ارواحهم فی اجواف طیر خضر. آپ صلی اللہ علیہ وسلم فرمایا اللہ شہیداں دیاں روحاں نو ساوے رنگ دے پکھوں دے اندر چ رکھیں دے, جنت دے اندر چھوڑ دے دے, جنت دی نعمتاں کھاندین, جنت دی نعمتاں جراندین. لہا قنادیل معلقۃ بالعرش, اللہ دے عرش دے تلے گھونسلے بنے ہوئے, انہاں دے اندر تھک ونجن تا آرام کریں دینا. اللہ فرمایا حل تشتہون شیئا. حدیث لفظ شہیدو کہیں شہدی تمنا ہے تو بیان کرو, خواہش ہے تو دسو. قالوا لا حاجت لنا, شہیدہ دی روح جواب دیتے اللہ کوئی خواہش نہیں. وقت اللہ پوچھے, مر اللہ کریم نے پوچھے, فلما علموا انہم لا یترکون, انہوں نے پک ہو گیا جو اللہ پوچھ کے راسی ایمیں اللہ نہیں چھوڑے دا. آکھنا گے اللہ ہی کسا دی تمنا باقی ہے, انترد ارواحنا فی اجسادنا حتی نقتل فی سبیلک مرتن اخرى. اللہ انہا ساری جنت علیہ روحانو دنیا دے جسم دے اندر واپس بھیج, دوبارہ زندہ ہو کے شہید ہونا چاہتے ہیں. جیڑا مزہ جیڑی لذت شہادت دی موت ہی چاہیے, انہا نعمت دے اندر بھی نہیں آئی. آپ صلی اللہ علیہ وسلم ہمیں اللہ اعلان کیتا قَسَئْتُ أَنَّهُمْ لَا يَرْجِعُونَ او کما قال النبی صلی اللہ علیہ وسلم. آپ نے فرمایا, اللہ نے فرمایا میں فیصلہ کر چھوڑے, جیری روح دنیا دے جسم چو نکل آئیے جنت دے اندر پہنچ گئیے, قیامت تو پہلے دنیا دے جسم جو واپس نہیں جا سکتی. جملہ سنے, آپ صلی اللہ علیہ وسلم سمجھا گئے شہادت تو بعد, جملہ سنو جملہ, شہادت تو بعد شہیداں دی زندگی دنیا لی نہیں ہوندی, شہادت تو بعد شہیداں دی زندگی جنت والی ہوندی ہے. سمجھو جے شہید دنیا دی زندگی نال زندہ ہوندے کفن نہ پوایا ونجیا, دنیا دی زندگی نال زندہ ہوندے جنازہ نہ پڑھا ونجیا, دنیا دی زندگی نال زندہ ہوندے قبر دے اندر دفن نہ کیتا ونجیا. شہید دنیا دی زندگی نال زندہ ہوندے بیوی بیوہ نہ ہوئے ہا, بچے یتیم نہ ہوئے نا, وراثت تقسیم نہ ہوئے ہا. شہید زندہ لیکن جنتی چھے. اگلا جملہ سنائے, ساری امت دے شہید مل ونجن, اللہ دے پیغمبر دی شان دا مقابلہ نہیں ہو سکتا. میرا عقیدہ, میرے اکابرین دا عقیدہ, حضرت قاری صاحب ذمہ دار شخصیت, میرے اکابرین
کریم دا عقیدہ شہید زندہ جنت وچ تے نبیاں دا مقام انبیاء کرام دا مقام تے شہیداں تو بھی اعلیٰ ہے شہید زندہ جنت وچ سارے انبیاء کرام زندہ ہی نہ لیکن جنت وچ وقت بیٹا بہ رہو وقت میرے دیکھے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دا مقام سارے انبیاء کرام بالونجین آمنہ دلال دی شان دا مقابلہ نہیں کر سکتے بلا اشارہ بھی ہے شہید زندہ جنت وچ انبیاء کرام انہاں نالوں اعلی مقام زندہ جنت وچ تے آمنہ دلال صلی اللہ علیہ وسلم بھی زندہ سارے نبیاں نالوں اعلی مقام علی جنت وچ حضرت میں ذمہ داری نال جملہ سناون لگا حیات النبی دا منکر بے ایمان کافر سن دے بیٹھے ہو میں قرآن چاہی بیٹھا ہوں حیات شہداء دا منکر بے ایمان کافر حیات انبیاء علیہ السلام دا منکر بھی بے ایمان کافر نبی پاک دی حیات بھی برحق انبیاء کرام دی حیات بھی برحق شہیدہ دی حیات بھی برحق لیکن اے حیات دنیا والی نہیں اعلیٰ ترین جنت علی حیات حضرت مسئلہ میں ٹھیک عرض کیتا ہے ہن قرآن پاک دو پچھاں قیمتی جملہ دہونا ہے بیٹا درود شریف پڑھو جی اللہم صلی علی محمد وعلی انہیں ساڑھے تے الزام لائے ہوئے نے حیات النبی دے منکرین حیات انبیاء منکرین حیات شہداء دے منکرین اساں تے اے جے منکر نو کافر سمجھے دے ہیں پر اللہ دے قرآن تو اے بھی پوچھا میرے بھی کہے شہید زندہ جنت وچ انبیاء علیہ السلام وفات تو بعد زندہ جنت وچ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم وفات تو بعد زندہ جنت وچ پر قرآن اے بھی دس جنت کیڑی جگہ تے ہے اے بھی تو قرآن بانگ دو پوچھا جنت کیڑی جگہ ہر گل قرآن نال وکھاواں تا مزہ نہ آوے جنت گری جگہ تے ہے اے میرے سامنے سورۃ النجم 27 پارہ میں کھولا ہوئے انداز سنے اللہ فرماندے اندہ سدرۃ المنتہا اندہا جنت الماوا اندہ سدرۃ المنتہا یہ حوالہ ہے آیت نمبر 14 سے 15 اندہ سدرۃ المنتہا عندہا جنت الماوا جنت ماوا سدرۃ المنتہا دے نالے سات آسمانہ تو اتے ہے سدرۃ المنتہا تے جنت سدرۃ المنتہا دے نالے شہید بھی زندہ اس جنت وچ انبیاء کرام بھی زندہ اس جنت وچ آمنہ دلال بھی زندہ اس جنت وچ آپ صلی اللہ علیہ وسلم اور جملہ سنے میرا عقیدہ میرے اکابرین دا عقیدہ گلاب دا پھل ہوئے بہار دا موسم ہوئے صبح سویرے دا ٹائم ہوئے ٹھڈی مٹی ہوا بھی چلدی پئی ہوئے گلاب دا پھل اس دے شبنم دے قطرے بھی موجود ہوئے تازہ تازہ رب کعبہ دی قسم بہار دے موسم وچ صبح سویرے شبنم دے قطرہ سمیت ٹھڈی مٹی ہوا دے اتے جھولدا ہویا گلاب دا پھل اتنا تر و تازہ نہیں ہوگا جتنا وفات تو بعد پیغمبر دا جسم تر و تازہ ہوگا ہے
حضرت مسئلہ میں ٹھیک عرض کیتا ہے جسم محفوظ قبر وچ تے زندگی روحانی جنت والی دنیا کیری شے دنیا چاہی ودے ہو دنیا دی زندگی دنیا کیری شے اے میرے سامنے آخری پارا سورت سورت العالی اللہ فرمائے بل تؤثرون الحیات الدنیا والآخرت خیر وابقا اے آیت نمبر 16 دے 17 تو ساتھ دنیا دی زندگی نو پسند کی تھی کھلوتے ہو حالانکہ آخرت دی زندگی دنیا نالو لکھا کروڑا اربا گنا بہتر ہے سورت العنکبوت اے میرے سامنے سورت العنکبوت کھلی ہوئی ہے رب العالمین دی لا ریب کتاب اللہ فرما دے کائنات والو شک نہ کرے بے رب العالمین دی لا ریب کتاب میرے سامنے جیری آخرت دی زندگی ہے لہی الحیوان اصل زندگی آخرت دی زندگی ہے دنیا دی زندگی کیری زندگی ہے ہائے قرآن پاک اللہ تیرے سمجھامن تو قربان منیا فما هذه الحیات الدنیا الا لہو ولعب وان الدار الاخرۃ لہی الحیوان لو كانوا یعلمون آیت نمبر 64 دنیا دی زندگی تا کھیل تے تماشا ہے اصل زندگی تا آخرت والی زندگی ہے تسا میری تسلی ہک تنیوے کریں دے میں پریشان ہوئے دا میری بولی نہیں پہ سمجھے دے میں قاری صاحب اساں سارے شہیدان دی زندگی دے منکر ہیں ہاں نہ تا کرو جلدی کرو ٹائم تھوڑے جمعہ دا اساں نبیان دی حیات دے منکر ہیں حیات النبی دے منکر ہیں لا الہ الا اللہ محمد رسول اللہ کلمہ پڑھ چھوڑا ہے شہیدہ دی زندگی دے قائل نبیان دی حیات دے قائل حیات النبی دے قائل لیکن دنیا والی نہیں اعلیٰ ترین جنت والی ہے آؤ سبق تے ایک حدیث سنے نا بات میں سبق تے عمل لگا آپ صلی اللہ علیہ وسلم فرمائے اللہ نے میں نو روحانی معراج کرایا سیر دے ہوتے میں نو چٹا بدل نظر آیا میں پوچھا ہے کیڑی جائے جبریل تے میکائیل عرض کی دی ہاں منزلوک حدیث پاک دے لفظ بخاری شریفی چھے حضرت توڑا مقام ہے قال النبی صلی اللہ علیہ وسلم دانی ادخل منزلی ہٹو نا میں نو چھوڑو نا اپنے مقام دے اندر جاونا چاہنا فرشتہ جواب لیتے نہیں حضرت انہو قد باقی لک عمر لم تستکمل ہو فلا بستکملتا تیدا منزلہ کا حضرت والی دنیا دی زندگی باقی ران دیئے تو سا پوری نہیں کی تھی دنیا دی زندگی پوری کر لئی تو سا اس جنت مقام دے اندر آ جاونے او سبق تے او سبق لمبا ہو گیا ہے دن قیامت دے مخالفین نے آکھنے ربنا امتنا سنتین وحییتنا سنتین اللہ تے سنو موتاں بھی دو دیتیاں زندگیاں بھی دو دیتیاں اتھوں میں سبق شروع کیتا آئی خیال کرے اساں اپنے گناہاں دا اقرار کریں دے پے فَحَلْ إِلَىٰ خُرُوجٍ مِّن سَبِيلٍ کوئی نکلن دا رستہ ہے تا داسا اللہ فرمے سی نہیں ذَلِكُمْ بِأَنَّهُ إِذَا دُعِيَ اللَّهُ وَحْدَهُ كَفَرْتُمْ وَإِن يُشْرَكْ بِهِ تُؤْمِنُوا فَالْحُكْمُ لِلَّهِ الْعَلِيِّ الْكَبِيرُ آج تو سائنس جہنم وچوں اس سختی وچوں عذاب وچوں نہیں نکل سکدے
دنیا دے اندر جس ویلے دوئی اللہ وحدہ اللہ کلے دی پکار کیتی ونجے ہاں وحدہ والا مسئلہ بیان کیتا ونجے ہاں توحید علی آیات سنائیاں ونجن ہاں کفر تم تسا انکار کریں دے آوے تے اللہ نال شریک بنایا ونجے ہاں فوراً من گھندے ہوں دے آوے اللہ دے قرآن نال مسئلہ سمجھ آ گیا آپ صلی اللہ علیہ وسلم دے دشمنان دا نبی دی ذات نال اختلاف نہیں اللہ دے قرآن دی آیات نال اختلاف ہے کیری آیات نال نماز والی چپ کر بیٹھے ہو آخری لمحات روزے والی حج نا وحدہ توحید والی آیات ایک حوالہ آخری سنے نا اے میرے سامنے 17واں پارہ تے سورت دنا سورت الحج وہاں قرآن تا انداز اللہ فرماتے وَإِذَا تُتْلَى عَلَيْهِمْ آيَاتُنَا بَيِّنَاتٍ تَعْرِفُ فِي وُجُوهِ الَّذِينَ كَفَرُوا الْمُنْكَرَ حوالہ دیکھو ثواب ہوئے آیت نمبر 73 آیت نمبر 72 وَإِذَا تُتْلَى غور نال سننے حوالہ وَإِذَا تُتْلَى عَلَيْهِمْ آيَاتُنَا بَيِّنَاتٍ جس ویلے مکے والے لوگاں دے سامنے ساری صاف صاف آیات دی تلاوت کیتی ونجے تعرف فی وجوہ الذین کفروا المنکر ایتا سن کے انہاں دے متھے تے وٹ آویندے پتری میری یہ بولی سمجھ آئیے کہ نہیں آئی انہاں دے چہرے کالے سیاہ تھی ویندے ایتا سن کے اللہ پاس آکھے نہیں یقانون یستون باللزین یتلون علیہم آیاتنا ہو سکتا ہے ایتا پڑھن والا تے حملہ نہ کر دے ون ایتا سن کے متھے تے وٹ ایتا سن کے چہرے کالے سیاہ قرآن ہے مانا گھرج ویکھو چاہ حملہ کرن واسطے تیار میرے بھی ہے اللہ کیری آیات سن کے متھے تے وٹا ویندا ہئی کیری آیات سن کے حملہ کرن تے تیار تھی ویندیاں روزے علی آیات حج علی آیات نماز علی آیات اللہ نے وہ آیت بھی نال بیان چا کی دیئے کیری آیتاں سن کے متھے تے وٹاں دائی حملہ کرن تے تیار نال علی آیت یا ایوہ الناس ضرب مثل فاستمعوا له نال آیت اے آیتاں سن کے لوگوں مثال بیان کی دیویں دی پہ توجہ نال سنے ان الذین تدعون من دون اللہ لن يخلقوا ذبابا ولو اجتمعوا له جنہاں نو تساں حقلا مرے دے پے ہو ماسٹر صاحب میں چلا ونجا مت کوئی آکھے مولانا صاحب میاں علی تو آیا ہی تے بتاں لی آیتاں پڑھ گئے سن دے بیٹھے ہو یہ بتاں والی آیتاں پڑھ داری ہے سارے وادی چ ہن غور کرے پڑھے لکھے لوگو ان الذین آیا کھڑوتے الذین تے پڑھدے پہ ہیں الحمد شریف وچ اہدنا الصراط المستقیم اللہ سنو سیدھے رستے تے چلا صراط الذین رستہ انہاں بتاں دا چپ کر بیٹھے ہو صراط الذین رستہ انہاں بتاں دا جنہاں بتاں دے دیں نا راستہ ان لوگوں کا ایو الذین آیا کھلوتا ہے ان الذین تدعون من دون اللہ جنہ لوگوں نو تساں سدے دے پے ہو بابا میری تے دے گوں تیری اللہ دے گوں اللہ میری سندا نہیں تے تیری گل مڑیندا نہیں بادشاہ اے کھوٹی قسمت کھری کر دینے نا بابا شاہ جمال پتر دے رتاں نال اللہ فرمے دے لئی یخلقو ذبابا ولم یجتمعوا له سارے دے سارے جمع بھی ہو ونجن ایک چھوٹی جئی مکھی بناون دی طاقت نہیں رکھیں دے میرے بھی کھے تلے نہیں بیکھنا سارے دادا استاد
حضرت شیخ القرآن مولانا محمد طاہر پنجپیری رحمت اللہ علیہ فرمیندے ہیں اللہ مکھی دی مثال کیوں بیان کیتی ہے؟ مکھی بیٹھی ہوئے انج کرے دی راندی ہے ہتھاں نال نہ کیوں؟ اللہ نے مکھی دی اکھیاں تے پردہ نہیں بنایا، باقی اللہ نے جانداراں دی اکھیاں تے پردہ بنایا ہے، مکھی دی اکھ تے اللہ نے پردہ نہیں بنایا۔ اے اکھ دی حفاظت کریں دیئے، جلدی جلدی ہتھ لے دیئے۔ کیا مطلب؟ مکھی دا وجود مکمل اللہ نہیں بنایا، پردہ نہیں بنایا، نا مکمل وجود ہے۔ اللہ مکھی دی مثال بیان کی تیئے جنہاں نو تساں پکرے دے پے ہو، حقلہ مرے دے پے ہو، کھوٹی قسمت نو کھرا کر پتر چا دے، اوتا نام مکمل مکھی نہیں بنا سکدے تو نو مکمل پتر کیویں دے سکدے؟ وَإِن يَسْلُبْهُمُ الذُّبَابُ شَيْئًا لَا يَسْتَنْقِذُوهُ مِنْهُ۔ تے مکھی کوئی شے کھس کے گھن ونجے نکا جتنا ذرا، شیئن ہائے شیئن۔ سارے پیر و مرشد سیدنا عید اللہ شاہ سے بخاری رحمت اللہ نے فرمیندے ہیں کمرہ بند ہوئے، اندھارا ہوئے، روشن دان بھی جو دھوپاں دی پئی ہوئے، چھوٹے چھوٹے وچ ذرے نظر آندے نا، ایک ذرے نو سدیندے نے شیئن، ایک چھوٹا جتنا ذرہ مکھی کھس کے لے ونجے، مکھی تو چھڑاون دی طاقت ہی نہیں رکھیں دے۔ ضعف الطالب والمطلوب، بیرو بھی کہے جرے مکھی بنا نہیں سکدے، مکھی تو ذرا چھڑا نہیں سکدے، انہاں تو منگن والا کمزور ہے۔ عجیب گل، میں اللہ دربار دے دا بادشاہ گیا کھلوتا ہے، ایک کمزور تا نہیں، سردار صاحب گیا کھلوتا ہے، کمزور تا نہیں، مزار تو منگن واسطے خان صاحب گیا کھلوتا ہے، کمزور تا نہیں۔ اللہ فرمائے دے انہاں تو منگن والا کمزور ہے۔ حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ مقام سمجھایا ہے ضعف الطالب، جرے مکھی بنا نہیں سکدے، مکھی تو ذرا چھڑا نہیں سکدے، انہاں تو منگن والا عقل دا کمزور ہے، سیانا نہیں، عقل دا کمزور ہے، جتنا تو منگدا پیا وہ بھی کمزور ہے۔ میری سرائکی دا جملہ سنا ہے، پیر پیغمبر تیرے منگتے تے جن سورج بھکیاری، ربا جسنو ادھی دیویں جسنو چاویں ساری، آپ نہ دے دیوے بالن تے ہتھاں نال بہاری، پھر انہاں تو پتر مگدے مت جناں دی ماری، بن نہیں سکدی انہاں کولوں مکھی ایک بیچاری۔ اعلان قرآن دا صاف ہویا تو گیا ہے قرآن وی ساری۔ کیرا سبق سنائی میں نا دوستانو، مکے دے دشمنہ دا حضور دی ذات نال جھگڑا نہیں، قرآن دی آیات نال اختلاف ہوئی تے کیری آیات نال نماز والی روزے والی نا توحید والی آیات نال اختلاف ہوئی۔ آج بھی لوگاں دے اختلاف اسی توحید والی آیات نال ہے، لیکن ساڈا ہی فیصلہ ہے جتنیاں مصیبتاں تے پریشانیاں ہوئن برداشت کرنیاں، اللہ دے قرآن دی توحید دی آیات دا بیان نہیں چھوڑنا، اسی کے نام پر مر لے، اسی کے نام جیتا جا، اسی کے نام کی میں ہو تو بھر بھر جام پیتا جا۔ جو جلتے ہیں تو جلنے دو، جو ہیں توحید کے دشمن، جو جلتے ہیں تو جلنے دو، جو ہیں توحید کے دشمن، ندا وحدت کی قرآن سے گلی کوچوں میں دیتا جا۔ آخر دعوانا الحمد۔